کائنات والی صلی اللہ علیہ وسلم نے جب نبیوں کو خطاب سرکار خطاب کر کے رکھے ابراہیم خلیل اللہ ان کھڑے آگے یہ نالے پکار کے بنا دے رہی ہو تو سارے نبی محترم مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے نبی بے خدا اللہ رب العزت حمد و ثنا درود و سلام بر سید الانبیاء محمد شافعی روز فضال نبی کریم شفیع معظم تاجدار پادشاہ سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات کے نبی احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم اجمعین عزیز القدر حضرات الکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نبی کریم علیہ السلام دے عظیم معجزہ معراج شریف کے متعلق گفتگو آپ باب سماعت فرمائے گزشتہ جمعۃ المبارک میں آپ اخبار میں سماعت فرمائے کہ جبریل امین علیہ السلام نبی کریم کی خدمت سے حاضر نبی کریم علیہ السلام آرام فرما رہے اور جبریل امین علیہ السلام در مصطفیٰ تے کھڑے در مصطفیٰ کونین والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جبریل امین علیہ السلام نے آکے اللہ دا پیغام دیتا تھے عرض کی تھی ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ عرض کی تھی یا رسول اللہ اللہ تہاڈی دید تہاڈے دیدار دا مشتاق مگر اس تو قبل جبریل امین علیہ السلام نے جو اللہ دی بارگاہ عرض کی تھی یا اللہ محبوب نو جگانا اللہ نے فرمایا یا جبریل قبل قدمی فرمایا جبریل میرے محبوب دے قدمات بوسا دے تیرے ہونٹ میں کوفور دے ٹھنڈے بنائے نے کافور دے نال جدو تیرے ہونٹاں دے ٹھنڈک میرے محبوب دے پیران دیا ترلیوں نہ پہنچے گی تو میرے محبوب آنکھ کھول دیں گے اس محبوب دی نزاکت اس صدقے جائیے جن جگایا جا رہے تھے ہلا کے نہیں قدم چم کے جگایا جا رہا ہے دی طبیعت دی نزاکت گرامی قدر حضرات جبریل امین علیہ السلام نے عرض کی تھی ہوئے گی یا اللہ میں جبریل اللہ نے فرمایا جبریل اپنے آپ پر ناز کر کے میں تیرے محبوب دے قدمہ دے گوسے دی سعادت دے رہا کہ تیرے ہونٹ غفور دینے تو دے قدم میرے نور دینے اچھا کیسا منظر ہوئے گا کہ جدوں جبریل امین علیہ السلام کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دیا تلیگا نو گوسا دیتا ہوئے گا آج لوگ کہندے نہیں کہ نبی ساڑھے ورگا بشر سی ماذا اللہ بھائی جبریل دے نور ہوں جو شک تے کوئی وہ نور ہو کے دے نوریاں دا امام ہو کے جے دے قدمہ نو گوسا پہ دیندہ ہے وہ دے نور دا کی عالم ہوئے گا میں نے جو پڑھیا کرنا بشر تے چادر تان کے سوتا اے بشر تے چادر تان کے سوتا تے نور چمے پیا تلیاں جس دی خاطر عرش بری دیاں اج سجیاں ہویاں گلیاں ان
جبریل نے چم کے دس دیتا کہ چمنا شرک نہیں ہوتا، چمنا شرک نہیں ہوتا، اور یاد رکھیں اس نیت نال کیتا جاوے، سچی دسو اللہ نو بندہ چم سکتا ہے؟ بولو لا تدرکہ الابصار وہو یدرک الابصار، انہوں تے کوئی اکھ ویکھ نہیں سکتی، او دا تے جسم کوئی نہیں، لا مثل لہو ولا مثال لہو، نہ او دا جسم ہے، نہ او دی مثل ہے، نہ او دی مثال ہے، انہوں تے بندہ چم سکتا ہی نہیں۔ پتہ چلے آکھ جڑا نا چمیا جاوے او خدا ہے، او رب ہے، اور صرف یہی دلیل نہیں کہ جڑا نا چمیا جاوے کہ او رب ہے، نہیں، رب نو چمیا نہیں جا سکتا، تے جڑا چمیا جاوے او رب نہیں ہو سکتا۔ تھوڑا جا حوالہ بولو سبحان اللہ۔ میں تو انہیں چیک کرنا پہلے تو سبحان اللہ کی مجھے بولنی، پھر میں تقریر شروع کرنی ہے۔ جیسا میرا ذوق ہے نا ویسے سبحان اللہ فرماؤ، اچھا سبحان اللہ بولو تو چلیے شب معراج والے پاسے فیضان لے کے آئیے شب معراج کو، کل انشاءاللہ العزیز شب معراج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اپنے گھراں چ اہتمام کرے آجے، درود شریف پڑھ کے سرکار دو عالم دی بارگاہ وچ پیش کرے آجے، سرکار دو عالم دی روح مقدس دا فیضان حاصل کرے آجے۔ جبریل نے دسیا کہ چمنا شرک نہیں تے جنوں چمیا جاوے اور رب نہیں ہوتا۔ بعد بیلی کہہ دے کہ تسی اللہ دے ولیاں نو پھر مزارات نو غصہ کیوں دے دیو؟ تو یاد رکھیے گا چمنا تے شرک دا لک توڑ دے ہے۔ حجر اسود نو سارے چمدے نے، سارے چمدے نے، کہندے نے ایک جنتی پتھر ہے، ایک جنتی پتھر ہے۔ سچی دوستو پڑھے لکھے بات تشریف فرماؤ، جنتی پتھر چمیا جا سکتا ہے تے جنتی انسان نہیں چمیا جا سکتا۔ اسی بھی کیڑا سارے نے چمنے، اسی جنتیاں نے چمنے، تے جے جنتی پتھر چمیا جا سکتا ہے پھر جنتی انسان بھی چمیا جا سکتا ہے۔ تولین دمانی صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں جبریل آئے تے عرض کی تھی جبریل یانو چم کے آئے، چلو آقا رب دا قیام آ گیا، عرض کی تھی جبریل یانو چم کے چلو آقا رب دا قیام آ گیا، سواری لئی قرآن آ گیا ہے، وعدہ پڑھن نو غلام آ گیا، سواری لئی براق آ گیا ہے تے واگاں پڑھن نو غلام آ گیا ہے۔ تو جدی غلامی تے جبریل بھی ناز کرے، گرامی قدر حضرات ہن کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم اٹھے نا، تے میرے سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل عرش تے جانا ہے، رب نو ملنا، لا مقادیاں حدہ کراس کرنیاں نے، میں تھوڑی تیاری نہ کر لواں۔ اچھا حسن تے اگے ہی نہیں ماں تے جدو تیار ہو جائے، بھئی حسن تے پہلے ہی نہیں مان تے جدو ماہی نے تیاری کی ہوئی، کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے غسل فرمایا، غسل فرمایا۔ اعلی حضرت حضرت خادل بریلوی رحمت اللہ علیہ امام اہل سنت فرماندے نے، آپ فرماندے نے چن نو مخاطب کر کے تے آپ فرماندے نے چن او جڑا شب معراج میرے نبی نے غسل فرمایا سی نا، بیٹھو نا جو پڑھ لو، بسم اللہ سبحان اللہ۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم اور جڑا غسل فرماتے جڑے پانی دے قطرے یار دیاں زلفاں تو ڈگے نا، اعلی حضرت فرماتے ہیں چنا کدے تو او پانی لے کے چہرے تے مار لیندا تیرے بھی داغ مک جاندے، کوئی پانی کدے تو اپنے چہرے تے مار لیندا، تیرے چہرے تے بھی داغ مک جاندے۔ کیسا منظر ہوئے گا جدو عیسائیاں نے غسل فرما کے انج زلفاں چھڑیاں تے اعلی حضرت فرماتے ہیں آ جڑے تارے پہ نظر آندے نے، تارے نہیں اصل چ محمد دیاں زلفاں چھڑے، او جننے قطرے اڑے رب نے سارے ستارے بنا دیتے۔ اعلی حضرت
گرامی قدر حضرات ہن اعلی حضرت فرما دے کونین دے والی جدو تیار ہوئے جدو میرے ماہی تیار ہوئے ہن جبریل کول کھلو کے ویکھدا تے ہوے گا جدو نبی پاک تیار ہوئے ہون گے تے جبریل سارے فرشتیاں نوں کہندا ہوے گا کہ مدی تقریر آپ سے ادھی توڑ کل کروانا ہے اچھا ہاتھ کرو سارے مل کے نبی پاک دی میں راج بھی پڑھئے تو حسن مصطفیٰ دے تذکرے بھی کریے تو سارے مل کے پڑھئے دو نین کٹورے میں دو نین کٹورے میں بھائی دو نین کٹورے میں اے سرما زاگ دے ڈورے میں اے سرما تگا دائے ماں زاگ دے ڈورے میں اے سرما تگا دائے ماں زاگ دے ڈورے میں اللہ بھی لوگوں کہتا ہوئے گا جبریل بھی فرشتہ نو کہتے ہونے گے ایک کا سونا ماہی ہے ایک کا سونا سارے نہ بولو جنہ نہ ہے بولو ایک کا سونا پھر پڑھیا جے ایک کا سونا بند کر کے گواریوں دی ظلف اللہ صبر کر نالے سارے مل کے بیٹھ پڑھو تیرا سونا ماہی ہے تیرا سونا یہ نہیں ہاتھ جو دل راگے آنکھوں تیرا سونا ماہی ہے بھائی لالا عرشادہ نالے سیت راجہ اے بیلا عرشادہ نہیں تو سا پڑھنا ہے اے لایا عرشادہ نالے سدرہ راہی ہے بیلا عرشادہ نالے سدرہ راہی ہے او لایا عرشادہ سدرہ راہی ہے تیاریاں تیاری تے گفتگو کریے سارا جمعہ تیاری تو ہو جانا پر سفر بڑا لمبا ہے میرا دل کر رہا جلدی جلدی ہن میرا آج سفر تے چلیے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جو تیاری کی تھی جب براق پر رفت دا ویلا آیا سید عالم صلی اللہ علیہ وسلم براق دے قریب کتابہ چاندہ کے سرکار دو عالم ٹر دے جدو براق دے قریب گئے تو پیچھے ہٹ اللہ نے فرمایا جبریل میرے محبوب نے پوچھو کہ کیوں تشریف فرما ہونا عرض کی تھی یا اللہ میں آج پہ چلے ہیں تو میرے باز پہ براق آیا سفر دو رات ہے سفر لمبا ہوئے تھے سواری بھی ہوگی تو یا اللہ جو قیامت نو 500 سال تا پل سے رات سفر آوے میرے غلام گناہ دیا پڑھنا چکے کیویں گزرے یاد پھر تیری میری کوئی موقع ہے جتے کملی والے غلاموں نے لے آؤ یاد میری تو ہڈی آ رہی تھی عرض کی اللہ کی بنسی اتھے سفر لمبا تھے میرے پاس تے براق آئے اتھے بھی 500 سال دا سفر کال ہیں والی نے عرض کی تھی اللہ اج میرے واسطے براق آیا عرض کی تھی اللہ جب میرے غلامہ دی باری آوے اللہ نے فرمایا معاذ تے نینا والے آؤ فرمایا سونے فکر نہ کری جنہیں
تیرے واسطے سونے سواری غلامہ لیا تسی تے سوار ہو سید عالم صلی اللہ علیہ وسلم سوار ہومن لگے نا اگے تے نبی پاک پیچھے حدیث پاک کے چاندہ جدو میرے نبی سوار ہومن لگے نا تے براق چھلانگ لگائی تے اوتھے حضور ٹوڑے دے قریب گئے تے انہیں چھلانگ ماری تے ادھر سرکار ادھر آئے تھے قریب آئے تھے براق نے چھلانگ لگائی تھے جبریل نے ڈانٹ کے فرمایا پھر کچھ خیال نہیں آ گیا کہ انبیاء دا دولہ تیرے تے سوار ہو لگے شوخیاں پہ کرنا ہے ہزاراں سال اس ماہ دی یاد چلوندہ رہے منظوری ہوئی ہے شوخیاں کرنا ہے کتابت میں پڑھیا کہ براق نو جبریل دی چھڑک دے نال پسینہ آ گیا براق جبریل نو کہہ لگا جبریل رب کعبہ دی قسم ہے میں شوخیاں نہیں پیا کردا جدے واسطے 40,000 سال روندا رہے ماہی جدو نیڑے آندا مینوں اونجی وجد ہو جاندا مینوں وجد ہی ہو جاندا کتھے میں کوجی کتھے تو سونا کتھے میں کوجی کتھے تو سونا آکھیا جدو کملی والے قریب آندے نے مینوں اپنے مقدرہ تے ناز آندا تے وجد ہی آ جاندا ہے گرامی قدر حضرات ہن جبریل امین علیہ السلام نے نا اس ویلے سرکار نو سواری کروان لگے ملا کاشفی نے ایک بڑی محبت دی بات لکھی آپ فرماتے ہیں دوڑ کے نا میکائیل انہیں دوڑ کے اس رکاب نو اس طرح کر کے نا اپنے ہتھاں دی تلیاں تے رکھ لے جدے چ قدم رکھ کے نبی پاک نے چڑھنا سی نا اور رکاب میکائیل نے اسرافیل نے اپنے ہاتھاں تے لے لیا نبی پاک نے پیچھے ہٹ کے تھے آپ نے فرمایا اسرافیل تو بڑا معزز فرشتہ ہے مقدس فرشتیاں بچو تے انج نہ کر انہیں عرض کی تھی کملی والیا مازاگ دے لینا والیا یہ مقام بڑا ماں اوکھا لے آئی کال ہے دمالی نے فرمایا اسرافیل تو مقدس فرشتیاں بچو کہاں لگا کملی ہزاروں سال اللہ کی عبادت کرتا رہا ہوں ایک دن اللہ نے فرمایا میں بڑا ربیاں مانگنا ہے اللہ کی بارگاہ سے عرض کی تھی سونیا کہ کچھ دن آئی شب معراج جب محمد کی سواری تیار ہے تیار دی سواری دیا رکھا پکڑن دی اجازت ہے اجازت عطا فرما دے میری ملت نوجوانوں جدی سواری دیا رکاباں کر دیا اجازت لین واسطے ہزاراں سال عبادت اسرافیل کرے اسی مقدرہ تے ناز نہ کریے کہ ایسا دعا بھی نہیں کی کہ رب نے پھر بھی سانو محمد دا غلام بنایا پھر بھی سونا امتی کہہ کے آکھے میرے امتی جنہوں سونا اپنا کہہ دے انہوں سید عالم صلی اللہ علیہ وسلم جدو سوار ہوئے نا براق ہوتے تو میرے آقا نے ایک امامہ شریف بندیا امامہ شریف میں کتابہ دے اندر پڑھیا کہ اے او امامہ شریف ہے جڑا آدم علیہ السلام دی پیدائش تو تقریباً 12,000 سال پہلے غالباً 12,000 سال پہلے جبریل امین علیہ السلام فرماتے ہیں کہ دستار مبارک بند کے جنت چ رکھی گئی تو روزانہ 40,000 فرشتہ ارد گرد کھلو کے محمد درود و سلام پڑھتا وہ دستار سائیاں سر پہ رکھی میرے آقا براق تے بیٹھے ہن سواری ٹرن لگی نا تے جبریل پیچھے تے 70,000 ملائکہ پیچھے جا رہے شب اسرا دا دولہ سواری تے سج کے بیٹھا نا پتر کوڑیاں چڑھ دے سن تے ماما تے بہنا بڑی شگنا دے گیت گاندیاں سن تے کہندیاں سن واہ کیڑا سونا پیا لگدا ہے ایتھے ماں تے ہے کوئی نہیں کہ جڑی دولہ بنیا ویکھے آکھے سبحان اللہ کیڑا سونا لگدا رب نے آپ ہی فرمایا سبحان الذی اسرا بعبدہ
سبحان میری ذات جنہیں آدھولا بنایا تے آسونا بنایا گرامی قدر حضرات ان سرکار دی سواری ٹوڑی سید عالم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ رات اندر ایک قبر آئی فرمایا مررت بقبر موسیٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ فرمایا کہ میں موسیٰ علیہ السلام دی قبر دے کونوں گزریا تے میں ویکھیا تے موسیٰ قبر دے وچ پہ نماز پڑھ گئے قبر دے وچ نماز پڑھ گئے سبحان اللہ کہنا کدے کسے ویکھیا ہوئے کہ عشاء دی نماز دی اذان ہوئی ہوئے کہ او فلان چچا جی جڑے فوت ہو گئے نماز پڑھنا ہے نہیں مردے نماز نہیں پڑھ دے نماز زندگی پڑھ دے تو موسیٰ قبر چ نماز پڑھ مررت بقبر موسیٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ فرمایا میں موسیٰ دی قبر تو گزریا تے موسیٰ قبر دے ویچ پہ نماز پڑھ ویچ ہن ادھے تے بحث کر رہا تے میں نے بڑا لمبا وقت درکار ہے ہر سال تسی بڑی بحث ہوں دے مگر میں دیتے ایک نکتہ دے کے گزر چلے نبی پاک براق تے سوار ہوئے انسان سیالکوٹ جاوے نا اتھو کی تو سیالکوٹ دا سفر پیدل کرے تو او دی چکے رفتار تھوڑی ہے رفتار کم ہوئے تو مشاہدہ بڑا تیز ہوندہ ہے پیدل انسان جو دیکھ سکتا ہے او سوار نہیں دیکھ سکتا یعنی کہ رفتار جتنی تھوڑی ہوئے مشاہدہ اتنا زیادہ ہوتا ہے جڑا پیدل سیالکوٹ تک جاوے گا اور جاندہ ویکھتا جاوے گا کہ رستے دے اندر لوگ کی پہ کر دیں انہوں ایک دے بارے پچھو دس بھی دے گا کوئی بندہ اگر سائیکل تے بیٹھ کے جاوے تھوڑی رفتار تیز ہو گئی مشاہدہ کمزور ہو گیا کسے نو ویکھیا کسے نو نہ ویکھیا کوئی بندہ جو موٹر سائیکل تے جاوے تے رفتار ہور تیز ہو گئی مشاہدہ ہور کمزور ہو گیا اوہ انسان اگر کار تے جاوے تے رفتار ہور تیز ہوگی مشاہدہ ہور کمزور ہو گیا تے جی اوہ انسان جہاز تے گزر جائے انہوں پتہ ہی نہیں چلیا کون آیا تے کون گیا تے کی گیا رفتار جتنی تیز ہوئے مشاہدہ اتنا کمزور ہوندہ ہے رفتار جتنی کم ہوگی مشاہدہ اتنا تیز ہوندہ ہے ان کون ہے دبالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں قبر موسیٰ دے کھولوں گزریا جبان رفتار تیز میں مشاہدہ کمزور ہو جاتا ہے کملی والے بیٹھے بھی براق دی رفتار بھی نہیں ہے جتھے تک نگاہ جاتی ہے اتھے تک قدم جاتا ہے جتھے تک قدم جاتا ہے اتھے تک نگاہ جاتی ہے رفتار بھی تیز ہے پھر بھی میرے نبی نے دیکھ لیا موسیٰ قبر دے بیچ پہ نماز پڑھ دے قبر دے بیچ پہ نماز پڑھ دے قبر دے بیچ پہ نماز پڑھ دے میرے نبی نے دسیا میرے غلاموں جڑا ایڈی تیز گزر لیا قبر دے پار رہ کے قبر دے بیچ ویکھ سک جائے او قبر دے بیچ جا کے قبر دے پار بھی اتنی رفتار تے جڑا قبر دے بیچ ویکھ لوے کی پھر ماہی قبر دے بیچ جا کے غلامہ والے ویکھا کرا ہے مررت بقبر موسیٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ گزر کے فرمایا اگے ایک اور مقام آیا جبریل نے عرض کی تھی یا رسول اللہ ذرا ایتھے اترے اکھیا دو نفل پڑھو بیت اللحم آئے میرے نبی دو نفل پڑھے نفل پڑھ کے پوچھا جبریل ایک ہی جگہ عرض کی تھی یا رسول اللہ ایتھے حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے اتھے عیسیٰ پیدا ہوئے میرے نبی دو نفل پڑھے سچی دسے سنی ماما دے پتر بیٹھے جڑے تے مکہ شریف گئے انہوں نے پتہ جڑے نہیں گئے اللہ سارے انتہا ساڑھے نصیبہ کرے تے بار بار کرے آج بھی بیت اللہ شریف دے دروازے چو نکلو تے سامنے او مقام ہے جتھے نبی پاک دی ولادت بالکل سامنے آج سعودی حکومت نے اتھے لائبریری بنائی رندی باندھی بنا چھوڑی کیوں ہر جگہ مسجد بنائی اتھے نہیں بنائی کوئی نفل پڑھن جاوے زیارت کرن جاوے تے کہنے اتھے کی کرن آئیو اتھے کی
معراج دی رات میرے نبی اتھو گزرے جتھے عیسیٰ پیدا ہو سن تے میرے نبی 2 نفل پڑھے تے جتھے عیسیٰ پیدا ہونا اتھے نفل پڑھے جا سکتے نہیں، جتھے کملی والا پیدا ہو اتھے نفل نہیں پڑھے جا سکتے۔ پتہ لگ گیا جتھے نبی پیدا ہون او بھی مقام زیارت گاہ لِنُرِيَهُ مِنْ آیاتنا۔ اللہ فرمائے معراج اس واسطے کرے کہ یار نو اپنی قدرت دی نشانیاں وکھائی تے وکھایا کہ کدے موسیٰ دی قبر کدے عیسیٰ دی پیدائش دی جگہ پتہ جد لگیا جتھے نبی پیدا ہون او بھی رب دی نشانیاں ہوندیاں تے جتھے نبیاں دی قبراں ہون او بھی رب دی نشانیاں ہوندیاں۔ لِنُرِيَهُ مِنْ آیاتنا۔ گرامی قدر حضرات ہم سرکار فرماتے نے میں گزریا آگے مسجد اقصی جتھے 1,23,999 کم و بیش سارے نبی کھڑے استقبال میرے نبی کا آدم تا عیسیٰ سارے انبیاء موجود نے سرکار گئے نا کہ حضور سواری تو اترے ایک پتھر سی جبریل نے اس پتھر والے اس طرح کر کے اشارہ کیتا اس پتھر جو سوراخ ہو گیا جبریل امین علیہ السلام نے اس سوراخ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے براق دیاں مہارن بند دیتا یہ مقام سے جتنے دیگر انبیاء دیاں سواریاں بدیاں جا دیا سن کیونکہ مسجد اقصی سارے نبیان دا قبلہ سی بنی اسرائیل چھ تقریباً 70,000 نبی آئے ہر نبی دا قبلہ بیت المقدس قبلہ اول سی سرکار گئے نا تے جبریل نے بیکھا جتھے نبیان دی سواریاں بدیاں جا دیا سن اتھے ایک سوراخ کیتا پتھر نو اتھے بیچ سرکار دو عالم دی سواری محرم بدیاں ہن میں سچی دسو سواری او بندی دیئے جدے یا تے چوری ہوندہ خوف ہے تے یا دوڑ جاوندہ خوف ہے نا تو تسی سبحان اللہ کہا تھوڑا ہو رولا بولو تھوڑا نظر ہی نہ لگ انہیں پتہ لذت لے رہے پر وقت تھوڑا ہوندہ جمعے دے خطبے دے اندر میرا دل تکار دے بڑی تفصیلاً گفتگو کرائیں تمام معاملات ہوتے کیونکہ ایک مقام تے الحمدللہ کئی کے جمعے پڑھائے جا سکتے نے کھڑا کر کے ایسے الحمدللہ سرکاری دعالم دی عظمت دے نکالتا ہے مگر میں اختصار نہ کر رہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سواری او بدی دیئے جڑی یا تے چوری ہون دا خوف ہوئے تسی گڑیاں لگ کر کے آئے ہو اللہ اپنی حفاظت چلے کیوں اس واسطے کوئی اور نہ لے جائے سواری ہوئے تے اس واسطے بدی دیئے کدھر توڑ نہ جاوے تے او براق جڑا 40,000 سال رویا ہوئے اس گلتے کہ میں نبی پاک دی سواری بن جاؤں پڑھے لکھے بیٹھے ہو سچی دو سونے کو دوڑ جانا نہیں پھر جبریل کیوں بنے جبریل انہوں کیوں بنے انہیں کڑا دوڑ جانا اصل مقام معاملہ اسی کہ جبریل اس سواری دیا مہارن بند کے مینوں تے توہانو دسیا کہ در محمدیاں ریساں کرن دی کوشش نہ کری او مصطفیٰ جدیاں سواریاں جبریل ورگے بن وہ جدیوں سواری دیا مہاران جبریل ورگے بن پھر او کملی بات ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم فرما دے کہ میں جا کے تے انبیاء کی صفحہ جو کھڑا ہو گیا ہوں جبریل نے اذان پڑھی اذان پڑھ کے ہوں جبریل نے عرض کی یا اللہ سارے نبی نے مصلی تے کنوں کھڑا بھائی مصلی تے انہوں کھڑا کری دے جڑا سارے تو سونا ہوئے امام انہوں بنائی دے جڑا حسن علم فضیلت عظمت عزت ہر جگہ مقام دے وچ سب تو افضل ہوئے انہوں اپنا امام بنائی دے عرض کی یا اللہ کنوں کھڑا کرنا سارے نبی نے بھائی سارے ہی نبی لا نفرق بین احد من رسولی اللہ فرماتا اسی رسولہ جو فرق نہیں کر دے رسول نبی نفس نبوت دے اندر سارے نبی برابر نے مقام اپنے فضیلتہ اپنی مگر ہیں نبوت دے وچ سارے برابر کیونکہ سارے نبی نے بھائی وزیر اعظم پاکستان دا ہوئے وزیر اعظم ترکی دا ہوئے وزیر اعظم انڈیا دا ہوئے وزیر اعظم امریکہ دا ہوئے انگلینڈ تے یورپ تے یوکے دا ہوئے ہے تے وزیر اعظم نا مفتے جو سارے برابر نے پر مقام تے فضیلتہ اپنی آنے پر عہدہ تے برابر ہے نا انہوں سارے نبی سارے برابر آکھا کنوں کھڑا کرا اللہ نے فرمایا جبریل جڑا سونا لگ دائی جڑا سونا لگ دائی ہم مسلے دے کھڑا کر دے جبریل کبھی والے لگامن پکڑے آؤ میرے نبی مسلے دے کھڑا کر دیتا سید عالم نے فرمایا جبریل بے میرا پاما آدم پیچھے کھڑا میرا دادا ابراہیم پیچھے کھڑا ہے اللہ نے اللہ کرنے والا موسیٰ بھی کھڑا ہے
لبائی کوئی نہیں لبائی کوئی نہیں پھر میرے نبی مصلی تھے سارے نبی پیچھے اچھا بولے جو سبحان اللہ وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے اور حسینوں میں حسی ایسے محبوب خدا حسینوں میں حسی ایسے محبوب خدا اچھا کسے کسی نبی کی قبر مصر دے اندر کسی نبی کی قبر سری لنکا دے اندر کسی نبی کی قبر گجرات جاؤ کتنے نبیاں دے نظارات کسی نبی کی قبر مکہ المکرمہ دے اندر تقریباً 70 نبیاں دی قبراں 70 نبیاں دی قبراں کعبہ شریف دے سین دے اندر سہنے کعبہ دے اندر تقریباً 70 نبیاں دا مزار میں اور بعض کتابہ جو میں پڑھیا اسماعیل علیہ السلام دی قبر بھی اسے مسجد اقصی دے ارد گرد کئی نبیاں دیا قبراں نے حضرت موسیٰ کلیم علیہ السلام کوئی نبی سلام دیپ کوئی سری لنکا دے اندر کوئی انڈیا دے اندر کوئی بیشتر علماء نے بھی فرمایا کہ اس خطے دے اندر نبی کوئی نہیں آیا مگر چونکہ گجرات قبراں نے اصلی سچے نبی سارے نمانے سارے سچے نبی ایک مقام کے سارے نبی کٹھے ہو گئے تھے ایک وقت جھلکتے ٹائم بھی اگر پیچھے نہیں ہویا آئے بھی وقت مقام بھی وقت بھی کن نے بلایا کن نے بلایا کیوں آئے نبیاں دا اپنا ہی بڑا آج ایک مقام کے ایک جگہ تے ایک وقت دے اندر سارے نبی کٹھے کیوں ہوئے پتہ چلے آکے کسے بلائے اور دعوت دے کے بلائے سارے مصطفیٰ کریم علیہ السلام دے آمد تو پہلے موجود نے آؤ میں ایک اور مقام اتھے عرض کر دے ماں بھئی آج جڑے سارے نبی مختلف مقامات تو مسجد اقصی چاہے سارے نبی کعبے چ نہیں سنا سکتے یا اللہ نے نبی کریم نے معراج کرانی سی اے میرے نبی دی معراج تے نہیں نا کہ نبی پاک مسجد اقصی چ گئے نے اے تے مسجد اقصی تے نبیاں دی معراج اللہ چاہندا کہ اپنے یار نو حرم کعبہ چ براق تے بٹھاندا تے سیدھا عرش اولا تے لے جاندے سیر کرا کے واپس مکے چھوڑ جاندے اے مکے تو او ملک شام تے مصر او اینی سیر او فلسطین مسجد اقصی اینا سفر کرا کے اتھا بھی لے کے گئے وجہ کی پھر نبیوں نے اتھے نماز پڑھائی کہ کیا او نبی جڑے مسجد اقصی چ گئے سن او مسجد حرام چ نہیں سن یقینا جڑے اونے جا سکدے سن اتھے بھی آ سکدے نوجوانوں چکے مسئلے مسائل اللہ کی 24,000 نبیوں رکھ ملا رہے سارے
کسے دی مسلح کسے دا پر امام کملی والا ہی ہے نتے لوگا کہنا تھی اپنی مسیح تے اپنا مسلح دے آپ امام بن بیٹھے نا نا مسجد توڑی مسلح توڑا امام کملی والا وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ہے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ہے کی کہندے پیچھے ایس امام دے پیچھے ایس امام دے نبیوں میں آکھیا ہوئے گا پیچھے ایسے امام دے اچھا ہن نماز شروع ہوگا جی تے غور کرے آجے جدو نماز پڑھاواں گے نا تے رکوع دے بعد سجدے دی حالت آوے گی اج جڑا پہلی صف وچ کھڑا ہوندا انہیں جدو سجدہ کرنا ہے سارے پچھلا تصور کرے جڑا پچھلی صف وچ او جدو سجدہ کرے گا تے او دا سر اگلے صف والے دے قدماں وچ او دا سر اگلی صف والے دے قدماں وچ او دا سر اگلے صف والے دے قدماں وچ او دا سر اگلی صف والے دے قدماں وچ پیچھے فیکٹری دا مزدور کھڑا ہے اگے مالک کھڑا ہے اس مالک دے اگے پھر مزدور کھڑا ہے پر جدو سجدے چ جاندے نے تے مالک دا سر مزدور دے پیراں وچ پیا ہوندا ہے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے بندہ و محتاج و غنی ایک ہوئے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے نہ اتھے کوئی شہنشاہ نہ اتھے بادشاہ ایک کوئی سوچ کھڑے ہوگے تے نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز گرامی قدر حضرات سارے ایک کوئی سوچ کھڑے ہوگے آؤ ہن آنکھ بند کے در کے در تصور تے کرو کالیں دے والی نے مراجی راجہ جو نبیوں نماز پڑھائی میرے آقا نے فرمایا گوے اللہ میرے نبی نے ہاتھ بند لے میرے نبی نے پہلی رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد قلیہ ایھا الکافرون دی تلاوت کی تھی دوسری رکعت دے اندر سورۃ الاخلاص دی تلاوت کی تھی میرے نبی جب رکوع میں گئے سارے نبی رکوع میں آ گئے کملی والے سجدے سے گئے سارے نبی سجدے سے اندر آ گئے کہ منظر کیسا ہوئے گا نوجوانوں جیڑی صف دے اندر نبی کھلے پہ آنے جب سجدے دی حالت بنی ہوئے گی کہ دنیا کائنات نہ دیکھا ہوئے گا یوسف دا سر یعقوب دے قدمات یعقوب دا سر اسحاق دے قدمات اسحاق دا سر اسماعیل دے قدمات اسماعیل دا سر ابراہیم دے قدمات انہاں دا سر آدم دے قدمات تے سارے نبیاں دا سر محمد دے قدمات نبیاں دا سر سبحان اللہ فرمان اللہ امام الانبیاء ادھے بحث کرنا پھر بڑا وقت درکار ہے بس میرے نبی نبیوں نے نماز پڑھائی یہ علیحدہ بحث ہے کہ نماز اجے آئی نہیں نماز کا دعائی جدو میں رائے تو واپس آئے تھے اللہ فرمائے 50 لے جو بھائی اجے تے جا رہے نماز تے آئی نہیں پھر آپ کیڑی نماز ہے جڑے میرے نبی جان دے پڑھائی جا رہے نہ فجر دا ویلا نہ ظہر دا ویلا نہ عصر دا ویلا نہ مغرب تے نہ عشاء تے جے ہووے بھی تے نمازاں تے آئی نہیں تے نام تے جے نمازاں تے بالکل ہی نہیں آئے پھر آخری نماز جڑی شب معراج نبی پاک نبی نے پڑھا کے جا اصل وچ کسے نبی دی نماز دا طریقہ ہور سی کسے نبی دی شریعت دے اندر نماز دا طریقہ ہور سی کسے نبی دی نماز دی رکعتاں ہور سن کسے نبی دی نماز دا وقت ہی ہور سی پر ایتھے نہ رکعتاں نہ طریقہ تے نہ وقت امامت مصطفیٰ دی تے شریعت بھی مصطفیٰ دی طریقہ بھی مصطفیٰ دا بھائی سب حکومت مصطفیٰ دی ہیں وہ بھی حکومتہ والے پر تھے حکومت مصطفیٰ دی پچھے کھلو کے سارے دسیا کہ کملی والے تو واقعی ساڑھا امام ہے کہ امام وہ ہوندہ جڑا ہر معاملے چا سامنا نو زیادہ ہوئے علم سے زیادہ ہوئے انہوں امام بنائے جاندہ نبیاں میں مان لیا کہ علم چا سارا نو وقت مصطفیٰ امتی کلمہ پڑھ کے گندہ نبی نو دیوار دے پیچھے دے نہیں پتے تھے نبی مننے بیٹھے
میری ملت نوجوانوں نماز پھر کیے اصل چھ جدو سید عالم نماز لے کے واپس ٹرے نا اللہ نے فرمایا 50 نمازہ لے جو آکھے یا اللہ نماز کی ہوئی ہے پڑھنے کی میں وقت کی ہے طریقہ کی ہے رکعتاں کی نہیں پڑھنا کی ہے اللہ فرما سونیا او جڑا نبیاں دے مصلی تے کھلو کے اے اداواں کر کے آیا نا تیری اداواں بڑی سونیاں لگیاں میں اوہی اداواں نماز بنا کے تیری امت تے فرض کر دیتی ہیں تو معراج کر چلے امت نو کہیں قیامت تک تیری اداواں کر دے رہن انہاں نو معراج کرا دے رہا الصلاۃ معراج المومنین نماز مومن دی معراج ہے تے نماز کی یہ نماز مصطفیٰ دی او اداواں دا نا جڑی مسجد اقصی چ مصطفیٰ نبیاں دے مصطفیٰ تے کر کے گئے اللہ نے اوہی ادامہ فرض کر کے سر نماز پڑھنا تیری ادامہ تو صدقے بس بھئی نبی کریم علیہ السلام نے نبیوں نے نماز پڑھائی تو پھر ایک کر کے نبی اٹھتے رہے تو خطبہ فرما دے رہے ہر نبی نے اٹھ کے اپنی تعریف کی تھی سارے نبیوں نے اپنی تعریف کی تھی آخر تے جب کملی والے آئے نا تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا ہن کملی والے محمد صلی اللہ علیہ وسلم اٹھ کے خطاب فرما کے کیوں یار امام تے بن گئے ہن خطیب الانبیاء بھی بننا ہے نبیوں نے خطاب کرنے والا بھی میرے نبی بننا ہے آخر تے خصوصی خطاب میرے نبی دا ہویا مسجد اقصی دے اندر سارے نبیاں بیان فرما لے آخر تے میرے نبی دا بیان ہویا سرکار دو عالم نے جدو اپنی تعریفاں کی تھی نا جڑی اللہ نے شانہ مصطفیٰ کریم نو عطا فرمایا میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت نو سارے نبی میرے لوائل حمد دے نیچے ہونگے کیسا منظر ہوئے گا جدو نبی نفسی نفسی کہتے ہونگے میرا نبی امتی امتی کہتا ہوئے گا یار اسی سجدے چو سبحان ربی العالی پڑھنے اپنے مقدرہ تے ناز نہ کریے میرا نبی سجدے چو بھی رب حبلی امتی فرما ہے یا اللہ میری امت بھی بخشش فرما دے میری امت میں نو دے تو میں جمعہ دچا مسلوک کرا قول ہے دوالی صلی اللہ علیہ وسلم نے جرد نبیان خطاب سرکار خطاب کر کے رکھے ابراہیم خلیل اللہ کھڑے آگے یہ نالے پکار کے بنا دے رہی ہو تو سارے تیری کیا بات ہے نبیوں میں کہہ سونا تیری کیا بات ہے بس نبیوں نے نماز پڑھائی تے آسمان دا سفر شروع ہویا اے کدے غور کریو ایک پیر اٹھائیے نا تے اٹھا لئی دیتے جے دوسرا بھی اٹھائیے تے انسان اوپر دی بجائے نیچے آنے اسی ایک قدم تو اٹھا سکنے دوسرا نہیں اٹھا سکتے اسی دوویں قدم کٹھے اٹھائیے تے نیچے والوں میں دوویں قدم اٹھائے تے عرش وال جا رہے تیری بلندی تو سندی کے بعض کتابت لکھیا کہ آسمان تو لے کے زمین تک ایک سیڑھی بنائی گئی حضور اس سیڑھی کے ذریعے براق تے بیٹھ کے آسمان تے تشریف لے بعض کتابات میں پڑھا کہ مسجد اقصی اس واسطے بھی لے کے گئے سن کہ جڑی آسمان تے سیڑھی جاندی ہے نا وہ مسجد اقصی چو جاندی حضور نے ایتو سفر میرا شروع فرمانا یاد رکھیں نبی پاک مسجد اقصی چ گئے نے تے اے میرے نبی دی معراج نہیں اے مسجد اقصی دی معراج حضور نے اگر نبیوں نے نماز پڑھائی ہے تو میرے نبی دی معراج نہیں ہے نبیوں دی معراج ہے پتہ چلیا کہ سرکار آپ ہی معراج نہیں کرنے جا رہے نبیوں سارے نو کرا کے جا رہے فرمایا نماز مومنہ دی معراج ہے تو نبیوں نے بڑا مومن کو نہیں فرمایا نبیوں تو اسی صفحہ درست کرو نماز بعد چ ملی میں تو پہلے پڑھا جاواں آپ معراج بعد چ کرانگا تو انو پہلے کرا کے جاواں معراج کرن بھی جا رہے نہیں تے کروا کے جا رہے اگلی گل حضور آسمان تے پہنچے پہلے آسمان تے
جبریل نے دروازہ کھڑکایا جڑے فرشتے دی ڈیوٹی سی انہیں پوچھا کون آکھیا جبریل پوچھا نال کون اچھا ہن توجہ کرو او دروازہ جتھوں جبریل روزانہ خبریں کتنی وار آوندے جاندے نے پر کدے کسے پوچھے نہیں کون پر آج جبریل جدو دروازہ کھڑکایا تے آواز ہے کون آکھیا جبریل نال تہاڈا دروازہ کوئی کھڑکاوے تے تسی دروازے دے اندر پوچھو یا کمرے چوں آواز دے کے پوچھو کون ہے او آکھے جی میں فلانا کدی پوچھا جے نال کون نہیں کیونکہ ضرورت ہی نہیں کیونکہ پتہ ہی نہیں نال کوئی ہے کہ نہیں بھئی پتہ نہیں نا کہ نال کوئی ہے کہ نہیں سوال ہی بے تکا ہے نا نال کون پر جبریل آج پوچھا جا رہے کون آکھیا جبریل نال ہی دوسرا سوال ہے نال کون پتہ چلیا اتے کسی نے پتہ ہے کہ نال کوئی ہے اسی لئے پوچھا نال کون اگر انہوں پتہ ہے کہ نال کون ہے کہ آسمان 500 سال دا موٹا سفر ہے تو اتنی موٹائی میں انہوں کی میں پتہ لگ گیا نال کوئی ہے زمین تو لے کے پہلے آسمان تک 500 سال دا سفر ہے پہلا آسمان 500 سال موٹا ہے وہ دی موٹائی 500 سال پہلے تو دوسرے آسمان دا درمیانی فاصلہ پھر 500 سال ہے نوری سال اے سال میں جڑے اسی گزارے ہیں نوری سال جا کے انٹرنیٹ کے پڑھو تھوڑا سرچ کرے نوری سال کے وقت نہیں گرامی قدر حضرات اتنی موٹائی میں چونکہ میں پتہ لگ گیا اتھیا کہ حضرت علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ کو بڑی محبت دی بات لکھی آپ فرما دیں جو سوال فرشتے نے پوچھا نال کون ہے یہ دا مطلب انہوں پتہ کوئی نال ہے تو انہوں پتہ کہ وہ چلیا آپ فرما دیں کہ جو سورج صبح طلوع ہوندہ نا تے سورج جے نظر نہیں آندا مگر سورج طلوع ہون تو پہلے سورج دی روشنی آسمان تے پھیل جاندی تے پتہ لگدا ادھر سورج طلوع ہونا ہے اتھوں سورج آپ فرما دیں کہ اصل معاملہ ایسی جب جبریل نے دروازہ کھڑکایا نال مصطفیٰ کریم جب سورج دے آمد تو پہلے ہی روشنی ہو جاندی پتہ لگدا سورج آ رہے ہیں اے جی نبی پاک دے چہرے دا نور آسمان تو کراس کر کے اوپر جا رہے ہیں فرشتے دیکھ کے پوچھ گئے نال کون تیرے حسن تو صدقے کملی تو دوسری وجہ ایسی فرشتے پوچھتے نال کون آج تک جبریل آ بھی رہے تے جا بھی رہے آ بھی رہے تے جا بھی رہے کو پوچھ دے نہیں کتھے چل رہے کتھے آئے ہو کدو جانا جن کدو آنا جن نہیں پوچھا جا رہا پر آج پوچھا جا رہا کون تے نال کون ہے کیوں آج اتھے عرشتے بڑی طرفہ دوم دھام ہے نا پتہ حضور نے آنا ہے تے فرشتے صلاة مشورہ کی ہے کہ آج کلے آئے تے آن دینے آج نہیں آن دینا جبریل نو کہ کلے آئے سرکار نو لین گئے لے کے آن گے تو پھر آن دے مانگے جبریل نو پوچھا گیا کون آکھا جبریل نال کون ہے آکھا کملی والے نال دروازہ کر گیا بھائی جبریل دے نام دے کھلیا نہیں دروازہ جدو کملی والے دا نام لیا دروازہ پھر کھلیا اور سات آسمان تے ایک روٹین رہی اگر یہ تفصیل انشاءاللہ اگلے جو میں عرض کرا گا کہ سات آسمان تے پوچھا جانتا کون آکھا جبریل دروازہ نہیں کھل دا جدو کہتے نا کملی والے نام نے محمد بولو دروازہ کھول جانتا جنت بھی گئے نا آدم علیہ السلام فرما دیں جدو میں جنت گیا تے دروازے تو محمد کا نام لکھیا سی انہوں میں ایدھی ایک بات کر دوں میں بس ختم کریے گال پھر باقی اگلے جمعے کرا گے تسی جاؤ کسی افسر دے کول کسی ڈی پی او ڈی سی او کول جاؤ تو کم نہ ہوئے اسی علاقے دے ایم این اے کول جاؤ گے انہوں کہو گے جی ساڑھا کام نہیں ہو رہا تھا ڈی سی او گل نہیں سن رہا ساڑھا ڈی سی گل نہیں سن رہا ڈی پی او گل نہیں سن رہا تو کچھ سفارش کو بندہ نال بھیجو وہ کہے گا بندہ کیوں بھیجنا اے میرا کارڈ لے جاؤ تو بس میرا کارڈ ہو دے ٹیبل تے رکھ دے تے آکھے میں نے انہا بھیجیا تے میرا نا ہی چلے گا جی میرے بندے بھیجیا میرے کارڈ نہ کام نہیں ہونا تو میرے بندے نال بھی کام نہیں ہونا میرا نا چل دا وہ آکھے گا میرا نا چل دا میں وزیر ہاں میرا نا چل دا نوجوانوں پتہ چلیا جی میں دنیا تے نا چل دا کتنے
کسے دا نام چل دے کسے کدرے دا نام چل دے کدرے کسے دا نام چل دے کدرے کسے دا نام چل دے آسمان تے محمد دا نام چل دے اللہ نے کوڑی محمد دا نام چل جایا ہے جنت دا دروازہ بھی محمد دا نام کھل دے آسمان دے دروازے بھی محمد دا نام کھل دے لوکاں دا پتہ نہیں کی بننا پر سنیاں دیاں تے موجاں لگ گئیاں ایتھے بھی محمد دے نعرے مار دے اوتھے بھی اساں محمد دے نعرے مار دے جانے دروازے کھل ساڈی تے عادت بنی ہے حالت لگائی جانے ہیں تے اساں اوتھے بھی بس محمد محمد کرنے جانا ہے تے دروازے جنتاں دے کھول دے ساڈے لئی بڑا سوکھا کام ہے اللہ تبارک و تعالی میری تہاڈی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ